الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده والرسول. أما بعد فإن خير الحديث كتاب الله، وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جو اس پوری کائنات دا خالق و مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، غریب نواز، اولاداں دین والا، بگڑیاں بنان والا، حاجتاں پوریاں کرن والا، شفاواں دین والا، بغیر تھماں دے آسمان ٹکان والا، پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے. انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الرسل، ساقی کوثر، خاتم النبیین، میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے. سامعین محترم،
اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال فاتح خیبر ہر میدان دے فاتح جرری نوجوان حیدر کرار حسنین کریمین دے ابا جان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے داماد پاک پیغمبر دی سب تو پیاری اور لاڈلی لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے شوہر سیدنا مولا علی رضی اللہ تعالی عنہ انہاں دی شان اور مناقب رفت و بلندی دے حوالے نال تساں احباب دی خدمت اندر چند باتاں گوش گزار کرنے دی کوشش کراں گا۔ دعا کرو رب رحمان مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور اساں ساریاں نوں سن سنا کے او دے مطابق زندگی بسر کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ تو حضرات محترم، علی رضی اللہ تعالی عنہ او شخصیت نے جنہاں نے خیبر ورگے قلعے نو فتح کر کے دکھایا۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے او صحابی نے جنہاں دے ننیال بھی ہاشمی تے ددیال بھی ہاشمی نے۔ علی رضی اللہ تعالی عنہ شخصیت نے جنہ بچپن اندر بالکل تھوڑی عمر اندر ہی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تصدیق فرمائی اور صحابی رسول ہونے دا شرف حاصل کیتا۔ صاحب کتاب نے لکھے ہے کہ مرداں وچوں سب تو پہلا اسلام لے آنے والے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شخصیت ہے، اور مرداں وچوں بچیاں وچ جنہاں دا شمار ہوندا ہے تھوڑی عمر والے، انہاں وچوں سب تو پہلے ایمان لے آنے والے مولا علی رضی اللہ تعالی عنہ دی شخصیت ہے۔ تو حضرات علی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گودی اندر انہاں تربیت حاصل فرمائی، بچپنے تو لے کے جوانی، لڑکپنا، بڑھاپا، ساری زندگی پیارے پیغمبر دی خدمت واسطے وقف فرمائی۔ حضرات علی جرری نوجوان نے، علی نو پہلوانا اندر شمار کیتا جاندا ہے، علی نو جنگجو کیا جاندا ہے، علی نو بپھریا ہویا شیر کیا جاندا ہے۔ علی رضی اللہ تعالی عنہ نو ایک جنری جوان اور بہادر اور فاتح، ہر میدان دا فاتح کیا جاندا ہے۔ حضرات نبی پاک علیہ السلام نو علی پاک نال بڑیاں محبتاں نے، علی پاک نو نبی پاک نال بڑیاں محبتاں نے۔ حضرات آئیے دین اسلام اندر شریعت دے اوراق نو الٹ کر کے دیکھیے، علی دا ایمان میرے پاک پیغمبر دی زبان تے اس قدر ہے، علی کہندے نے سورج مشرق دی بجائے مغرب والوں تے طلوع ہو سکدا ہے، پر پیارے پیغمبر جڑی بات ارشاد فرما دین او کدی غلط نہیں ہو سکتی۔ اس قدر پختہ ایمان ہے علی رضی اللہ تعالی عنہ دا۔ حضرات علی تقوی والے، علی نیکی کرنے والے، علی جناب والا جہاد فی سبیل اللہ کرنے والے، علی اہل بیت اندر شامل نے، علی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی چادر اندر بھی شامل نے، انہاں لوگاں اندر شامل جنہاں نو میرے آقا کملی اندر لپیٹیا ہے، اور خاص تر علی رضی اللہ تعالی عنہ۔ حضرات چاہے حکومت ابو بکر صدیق دی ہے، لیکن قاضی و جج علی رضی اللہ تعالی عنہ
عنہ دی شخصیت ہے۔ حضرات حکمران عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ، لیکن جناب والا مفتی قاضی و جج علی نے، حضرات عثمان دی حکومت ہے، قاضی و جج علی نے رضی اللہ تعالی عنہ، علی بہت بڑے مفسر نے، بہت بڑے عالم نے، چاہے گورنر امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے، لیکن مفتی قاضی و جج پھر بھی امیر المومنین علی نے۔ حضرات آئیے ذرا غور کر دے جانا، قرآن پاک دا جڑا پہلا مقام ہے میں تسا حباب دے سامنے پڑھ چکا ہوں۔ جدوں یہ آیت مبارکہ نازل ہوئی نا تو نبی علیہ السلام نے حسنین کریمین نو بلایا، اہل بیت نو بلایا۔ سب تو پہلی فضیلت شان اور حضرات عظمت شان علی اے ہے کہ علی میرے اہل بیت اندر شامل نے، انہاں لوگاں اندر شامل نے جڑے اس آیت دے زمرے اندر نے۔ آئیے ذرا غور کر دے جانا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندے نے اساں اہل بیت نو پاک کیتا ہے، طاہر کیتا ہے۔ حضرات تطہیرا دا کی معنی ہے؟ اللہ فرماندے نے اساں اہل بیت نو خوب پاک کر چھڑیا ہے، اساں اہل بیت نو اچھی طرح طاہر کر چھڑیا ہے، اساں خوب پاکیزہ اہل بیت نو فرما چھڑیا ہے۔ حضرات جدو آیت مبارکہ دا نزول ہویا ہے، میرے پیغمبر نے علی، حضرات میرے آقا نے حسنین کریمین نو بلایا ہے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو بلایا ہے۔ میرے آقا فرماتے نے علی آنا بیٹا آ جا، میرے آقا نے علی پاک نو بلایا ہے، ایسا اپنی کملی کالی چادر اندر لپیٹیا ہے۔ میرے آقا فرماتے نے اللہم ہؤلاء اہلی، اے میرے اللہ، اے میرے اہل بیت نے، اللہ اے میرے گھر والے نے۔ حضرات میں شریعت دے اوراق دے پڑھیا جدو اہل نجد والے مبالے واسطے آئے نا، اے کہن لگے ابنانا و ابناکم، اسی اپنے بیٹے لے کے آنے تسی اپنے بیٹے لے کے آؤ۔ حضرات شریعت دے اوراق تے لکھے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو اپنے بیٹیاں نو پیش کرن دی واری آئی نا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جتھے حسنین کریمین نو لے کے گئے نے، اتھے میرے پاک پیغمبر علیہ السلام نال علی پاک نو نہیں لے کے گئے نے، علی پاک بھی میرے آقا دے نال گئے نے۔ حضرات مستدرک کے حاکم دی روایت محمد بن منصور حضرات توسی رحمت رضی اللہ تعالیٰ حدیث دراوی نے فرماندے نے لوگو فضائل علی رضی اللہ تعالیٰ عنہ، فرماندے نے احادیث مبارکہ اندر جتنا ذخیرے احادیث، جتنا حدیث دا ذخیرہ ہے، فرماندے نے ذخیرہ حدیث وچوں سب نالوں زیادہ جس ہستی دے فضائل مولا علی نے رضی اللہ تعالیٰ عنہ، فرماندے نے سب نالوں زیادہ فضائل علی دے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات خدا دی قسم ہے علی پاک نو میرے آقا دی سنتاں نال بھی بڑی محبتاں نے، میرے آقا جس طرح بیٹھیا کر دے علی پاک کوشش کر دے میں اس طرح ہی بیٹھ جاواں، میرے آقا جتھے مسکرایا کر دے علی پاک رضی اللہ تعالی عنہ کوشش
کوشش فرمایا کر دے میں بھی اوتے اسی طرح ہی مسکراواں حضرات علی پاک نال محبت ایمان دا حصہ ہے علی پاک دیاں جتیاں نال جیڑی مٹی لگی ہے او ساڈیاں اکھاں دا سرما ہے علی پاک دیاں جتیاں ساڈے سر دا تاج نے حضرات میری بات ذرا توجہ نال سنیا جے علی پاک نال محبت ایمان دا حصہ ہے علی پاک کو شخصیت نے جنہ دا نام بھی بہت ہی پیارا ہے جے آپ نے تے بہت ہی پیارے نے حضرات آئیے ذرا غور کر دے جایا جے صحیح مسلم دی روایت ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم علی رضی اللہ تعالی عنہ دا دور خلافت صحابی رسول بیان فرماندے نے اس طرح علی پاک تشریف فرمانے تے کیتے جانے دا ارادہ فرماندے نے علی پاک واسطے اونٹ لے آندا گیا سواری لے آندی گئی اس طرح سواری کھڑی ہے تے علی پاک اونٹ تے سواروں لگے نے ناروال دیو باشیو اے ذرا چاند منٹوں میرے وال توجہ کریو باتاں بڑیاں اہم نے باتاں سمجھن والیاں تے یاد کرن والیاں نے حضرات صحابہ کرام بیان فرماندے نے اج علی پاک اونٹ تے سواروں لگے نے تے بڑے انداز نال سوار ہوئے نے علی پاک نے بڑے انداز نال کچاوے اندر پیر رکھے ہے بڑے انداز دے نال اتلے کچاوے نو ہاتھ پا کے اونٹ تے سوار ہوئے پھر بڑے انداز نال بیٹھ کے تے مولا علی نے مسکرانا شروع کر دیتا رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول بیان فرماندے نے میں نہ ہی رہ سکیا میں سوال کیتا مولا علی کولوں رضی اللہ تعالیٰ عنہ میں کیا علی جی اونٹ تے سوار ہو کے مسکرائے کیوں جے اونٹ دے اتے بیٹھنے دے بعد مسکرانا شروع کر دیتا ہے علی پاک کی فرماندے نے او میرے ویر نوجوانا گل سن لے علی پاک نے آمینہ دے لال علیہ السلام اونٹنی دے اتے بیٹھ کر کے اس طرح ہی مسکران دیاں ویکھیا سی علی نے آمینہ دے لال نو اس طرح ہی سوار ہو کے مسکران دیاں ویکھیا اج علی بھی مسکرایا ہے علی نے تے آمینہ دے لال دی سنت پوری کیتی ہے لوگو علی پاک اس قدر سنت دے نال محبتاں کرن والے علی پاک اس قدر جناب والا ہے سنت دے نال محبت کرن والے آئیے حضرات ذرا غور کر دے جایا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم عمران بن حسین رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے روایت صحیح مسلم اندر نے فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا لوگوں گل سنن والی آقا فرماندے نے علی میرے چوں میں تے میں علی وچوں علی میں محمد وچوں تے میں علی وچوں اے اللہ علی پاک نال محبتاں فرما لے میرے آقا فرماندے نے میں علی دے نال محبتاں کرن والا اللہ جتنے بھی مومن نے علی نہ سارے اندہ ولی ہے علی نہ سارے اندہ ولی ہے حضرات آئے علی پاک ہے علی دا نام بھی پاک ہے پھر میں کیوں نہ کہہ دیا کڈا سونا کڈا پیارا کڈا سچا کڈا مٹھا کڈا اچا لگدا ہے نام علی دا منکر نو آنکھ میں غلام علی دا کڈا سون لگدا ہے نام علی دا منکر نو آنکھ میں غلام علی دا بھنگی کی جان دائے چرسی کی جان دائے شان علی دا منکر نو آنکھ میں غلام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر مسجد نبوی دا ویکھ
صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا فاروق دسدا ہے امام علی دا عثمان دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا عثمان پیارے نو جو نہیں مندا عثمان پیارے نو جو نہیں مندا دشمن ہے او یارو پکا امن دا دشمن ہے او یارو پکا امن دا امیر المؤمنین ہے عثمان علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا حضرات قابل غور خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا بھنگی کی جان دائے چرسی کی جان دائے شان علی دا بھنگی کی جان دائے چرسی کی جان دائے شان علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماندے نے نبی پاک فرماندے نے من کنت مولا فعلی مولا جدا میں مولا او دا علی مولا ہے حضرات تاریخ اندر خدا دی قسم ناروال دیو باسیو میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدا میں مولا او دا علی مولا حضرات کی معنی ہے لغتی بہت بڑی کتاب القاموس الوحید موجود ہے نارو والیو جا کے مولا دا معنی پڑھ لویں حضرات القاموس الوحید والے معنی کیتا ہے مولا دا معنی جگری آرے مولا دا معنی چچا زاد بائی نو کیا جاندہ ہے دیگر لغت والیاں بہت معنی کیتے نے حضرات مولا دا معنی شام دا ساتھی دوپہر دا ساتھی ہے چچا زاد بھائی نو بھی مولا اور جگری یار نو بھی مولا کیا جاندہ ہے میرے پاک پیغمبر اس واسطے محبت نال علی پاک نو مولا کیا کر دے اور میرے آقا فرمان دینے اے لوگو جدا میں مولا ماں علی پاک بھی دا مولا ہے میرا مینو مولا منن والا علی پاک دا بھی مولا ہے حضرات یہ بات سنن والی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر ایک دن جناب والا ایک عورت ہے او دے باغ اندر میرے پاک پیغمبر تشریف فرمانے نارو علی و باسن والی جے حضرات ایک عورت دے باغ اندر میرے آقا تشریف فرمانے میرے پاک پیغمبر تشریف فرما ایک صحابی رسول عبداللہ بن عباس روایت دراوی نے حضرات ترمذی دے اندر روایت موجود ہے ایک میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے اس طرح دروازہ کھٹکھٹایا جاندہ ہے میرے پاک پیغمبر فرمان دینے آن والا جنتی ہے آن والا جنتی ہے نو بشارتاں دے دیو دروازہ کھولیا گیا تے ابو بکر آئے نے حضرات دوسرے نمبر تے میرے آقا فرمان دینے آن والا جنتی ہے انو جنتیاں بشارتاں سنا دیو جنتی نوجوان ہے دروازہ کھولیا گیا عمر بن خطاب نے حضرات میرے پاک پیغمبر دعاواں فرمان دینے آقا فرمان دینے کائنات دیا ربا اللہ علی نو بھی بیج دے ربا علی نو بیج دے علی بھی جنتی نوجوانے حضرات میرے پاک پیغمبر نے دعاواں فرمائیاں نے پھر دروازہ کھٹکھٹایا گیا میرے آقا نے ایک سائیڈ تو چہرہ مبارک کھڑکی اندروں کڑے آئے نکال کے میرے پاک پیغمبر بیندے نے آقا فرماندے نے آن والا جنتی نوجوان علی آیا ہے علی واسطے دروازے کھول دیو حضرات راوی بیان کردہ دروازہ کھولیا جاندہ ہے جدو ویکھیا گیا
تے علی پاک تشریف لے کے ہوندے نے خدا دی قسم علی پاک آئے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرات علی پاک نو جنت دیاں بشارتاں دنیا تے سنائیاں نے ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرات صحابی رسول بیان کر دینے اسی پہاڑ تے چڑھے ہاں پہاڑ اتے طلحہ زبیر ابو بکر نبی پاک تے علی کھڑے نے چند ایک دیگر صحابہ موجود نے اس طرح پہاڑ نے تھر تھرانا شروع کیتا ہے پہاڑ نے ہلنا شروع کیتا میرے پاک پیغمبر نے پہاڑ دے اتے اپنی ایڈی مار کے فرمایا تھم جا رک جا کیوں وہ تھرکت اندر ہونا شروع کر دیتا ہی کیوں ہلنا شروع کر دیتا ہے مسئلہ کیا تینوں پتہ نہیں تیرے اتے ایک نبی ایک صدیق تے باقی شہداء کھڑے نے تیرے اتے شہیداں دی جماعت کھلوتی ہے کھڑ جا حضرات علی پاک نو بھی میرے پاک پیغمبر نال محبتاں نے علی پاک دے سامنے نبی پاک دی کوئی بھی بات ارشاد فرمائی جاندی نا علی پاک فرمایا کر دے لوگوں پوری کائنات دیاں باتاں تے غلط ہو سکدیاں نے لیکن علی پاک دا نبی پاک دی زبان تے یقین نہ ہے جو نبی پاک دی زبان تر وچوں بات نکلے او کدی غلط نہیں ہو سکدی حضرات علی پاک کے علی پاک دا نام بھی پاک لوگوں جیسی محبتاں دے نعرے مارنے ہیں علی پاک نال محبتاں دے نعرے نے علی پاک دے نال محبت دے نعرے نے ہر اسی ہر میدان اندر لوگوں میں شریعت دے رات تے پڑھے علی اس قدر تقوی والے نے حضرات احادیث صحیح احادیث وچوں ثابت ہے علی پاک دا درمیانہ قد گورا چٹا رنگ ہے علی پاک دا درمیانہ جیا قد تے گورا چٹا رنگ ہے سر دے بال تھوڑے جن ورلے علی پاک دے حضرات راوی بیان کرن والا بیان کردا ہے لیکن علی پاک دی داڑھی مبارک اس قدر گھنی تے بڑی ہے اے کندیاں دے درمیان جڑا چھاتی والا حصہ ہے علی پاک دی داڑھی نے سارا کور کیتا ہے رضی اللہ تعالی عنہ پیاری تے سونی داڑھی علی پاک دی ہے حضرات یہ ذرا غور کر دے جایا جے علی پاک نو نبی پاک دی زبان اطہر تے کنا یقین ہے کنا اعتماد تے کنا یقین ہے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو ہجرت کر کے میرے آقا مدینے گئے نا میرے پاک پیغمبر فرماندے نے علی میرے بستر تے سو جا علی میرے بستر تے لیٹا روئی نا علی صبح ہو جائے تے جنہ دیاں مانتاں واپس کر کے میرے پیچھے ہی پہنچ جائیں گا علی تو میرے پیچھے ہی مدینے میں پہنچ جانا ہے علی لیکن صبح امانتاں والے دیاں امانتاں دے کے آئی نا علی پاک دیاں ڈیوٹیاں لگائیاں حضرات علی پاک میرے پاک پیغمبر دے بستر تے جا کے لیٹے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نکل جاندے نے حضرات ادھر ابو بکر صدیق آئے نے میرے پاک پیغمبر دے خیمے اندر تھوڑا جنہ قریب ہو کے فرماندے نے یا نبی اللہ یا رسول اللہ یا رسول اللہ ابو بکر آوازاں دئی جاندے نے علی پاک چہرہ کٹ کے آندے نے ابو بکر میں علی ہاں سو علی یار میرے پاک پیغمبر کتے نے آمینہ دے لال کتے گئے نے علی پاک آندے نے فلاں پہاڑی دی طرف میرے آقا تواڈا انتظار فرما رہے حضرات ابو بکر صدیق جلدی نال میرے پاک پیغمبر دی طرف نکل جاندے نے علی پاک فرماندے نے رات بھر دشمنان اسلام جڑے نے انہاں میرے پاک پیغمبر علیہ السلام دی چار پائی نو پتھر مارے علی پاک نے چہرے تے چادر لپیٹی ہے چادر لپیٹ کے علی پاک خاموشی دے نال لیٹے رہندے نے انہاں ظالماں بڑے پتھر مارے رات صبح ہوئی جدو علی پاک اٹھے انہاں ویکھیا تے حیران ہی رہ جاندے نے آندے نے علی تساں چنگا نہیں کیتا سی تے آمینہ دے لال نو تکلیفاں دینیاں سن نعوذ باللہ رات علی پاک نے صبح اٹھے تے مدینے دی طرف چلے کسے نے پوچھا علی رات نبی پاک دے بستر تے لیٹے ہو علی ڈر نہیں سی لگیا دشمن دا خوف نہیں سی آیا نا علی تلواراں دشمن دیاں سر تے منڈلا رہیاں سن دشمن پتھروں پہ کر دے سن علی ڈر نہیں سی لگیا علی پاک فرماندے نے مینوں پیغمبر دی زبان تے یقین سی نبی پاک نے فرما دیتا سی علی
صبح امانتاں واپس کر کے مدینے آئی نا مینوں پتہ سی نبی پاک نے فرما دیتا مدینے آئی ہن دنیا دی کوئی طاقت علی نو نقصان نہیں پہنچا سکتی علی پاک نو اس قدر اعتماد تے یقین ہے علی پاک نو اینا یقین ہے میرے پاک پیغمبر دی بات اتے حضرات آئیے میں دوسری روایت پڑھنی چاہنا ہوں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ناروال دیو باسیو صحیح مسلم اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر جدو فتح مکہ تو پہلو مکے تے حملہ کرنا چاہندے نے میرے آقا مکے تے چڑھائیاں کرنیاں چاہندے نے میرے آقا خفیہ لشکر لے کے پہنچنا چاہندے نے اللہ کے دعا کیتیاں کائنات دے مالکا جن جسوس نے سارے پکڑوا دے اللہ میں خاموشی نال حملے کرنے چاہنا ہوں حضرات ایک بن ابی بلتا صحابی رسول بدری نوجوان ہے کئی جنگاں میرے پاک پیغمبر نہ لڑ چکا ہے حضرات میرے پاک پیغمبر دا صحابی ہے انہیں جلدی دے نالے دے گھر والے مکے اندر نے اے دی خواہش ہے مکے والے نو دس کے احسان کر دیاں گا تے میرے گھر والے دا خیال کرن گے حضرات نے خط لکھے ایک بی بی نو دیتا سارا نامی عورت نو اونٹ تے سوار کر کے بیج دیندا ہے ادھر جبرائیل وہی لے کے آگئے سونے مکے دے قریب ایک جگہ جدا نام روزہ خاخ ہے اتھے عورت جا رہی ہے جدے کول جسوسی والا رکا ہے میرے پاک پیغمبر نے مولا علی نو بلایا ہے حضرات دو دیگر صحابہ نو بلایا ہے میرے پاک پیغمبر فرماندے نے علی دو تیز رفتار گھوڑے لے لو جلدی نل چلے جاؤ نا تو انو روزہ خاک تے بی بی ملے گی علی کہ دے کولے کرتا رکائے ایک خط تے لیٹر لے کے ہونا علی پاک نے تیز رفتار گھوڑے دوڑائے تے روزے خاک تے پہنچے حضرات تھے جا کے بیندے نے کوئی چیز نہیں آ رہی انتظار اندر نے انج تھوڑی دیر گزری ہے جڑی جڑی نشانی آمینہ دلال نے دسی او نشانیاں بی بی اندر موجود نے ایک بی بی اونٹ تے سوارے تے چل دی آ رہی ہے حضرات چل دیاں روزے خاک تے پہنچی نا روزے خاک تے پہنچی مولا علی نے اگے بڑھ کے اونٹ ڈکیا اونٹ دی مہار پکڑ لیندے نے مولا علی رضی اللہ تعالیٰ نو فرماندے نے بی بی تیرے کولے کو رکائے ایک لیٹر تے خاتے بی بی او خاتے لیٹر سانو دے دے اسی لیٹر لین مدینے آئے ہیں بی بی آندی ہے علی توانو کسے غلط دسے ہے توانو کوئی غلط فہمی ہوئی ہے علی میرے کول کوئی رکاتے لیٹر کوئی نہیں حضرات مولا علی فرماندے نے نی بی بی گل سن لے نی بی بی پوری کائنات دیاں باتاں تے غلط ہو سکدیاں نے پر پیارے پیغمبر جو فرما دین او کدی غلط نہیں ہوندا بی بی ساڈے پیغمبر نے فرمایا ہے تیرے کول رکا تے لیٹر ہے بی بی او خط تے لیٹر سان دے دے اے آندی علی تانوں غلط فہمی ہوئی میرے کول کوئی چیز نہیں حضرات صحابہ کرام نے اے دے اونٹ سامان اتارے اے دی تلاشی لئی اچھے طریقے نال چیک کیتا آندی آکھیا سی نا کوئی چیز نہیں ملی حضرات آندی علی تانوں کسے غلط دسیا ہے علی رضی اللہ تعالیٰ نو چہرہ غصے نال سرخ ہوندا ہے تلوار میان چو کٹ کے لہرائی حیدر کرار نے حضرات صحیح مسلم اندر لکھیا ہے علی فرماندے نے نی بی بی ہو سکتا ہی نہیں آمینہ دلال فرمان تیرے کول رکائے تیرے کول رکا تے لیٹر نہ نکلے میں علی دائمانے بی بی اس طرح نہیں ہو سکتا اچھا بی بی جے تو نہیں مننا نی بی بی میں علی تیرا پرخا اتار کے تلاشی لینی پئی تے تیرا پرخا اتار کے لواں گا کیونکہ میں علی نو پیغمبر دی زبان تے بڑا اعتقاد ہے حضرات جدو بی بی نے اینی گل سنی نا آندی علی چہرے پھیرو علی رضی اللہ تعالیٰ نو چہرے پھیرے نے گت کھولی بینڈی وچوں ایک روایت اندر ہوندا نفے وچ رکا کڈ کے مولا علی نو دے دیتا آندی اے علی تانوں اپنے پیغمبر دی زبان تے بڑا اعتقاد ہے علی تانوں اپنے پیغمبر دی زبان تے بڑا یقین ہے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت علی رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اے بی بی گل سن لے علی دا ایمان
غلط ثابت ہو سکدیاں نے لیکن آمینہ دے لال دی بات کدی غلط نہیں ہو سکتی میرا ایمان ہے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نارو والیو علی پاک نو اس قدر یقین ہے میرے پیغمبر دی بات تے حضرات اج جے تو مینوں اجازت دے نا میں تھوڑا جنہ تینوں جھنجھوڑنا چاہنا وا نارو والیا میں اپنے آپ نو بھی تنبیہ کرنی چاہنا وا اور میں اپنے آپ نو مخاطب ہو کے کہنا چاہنا اوے مزمل حسین علی پاک نال محبت دے دعوے کرنے والے علی پاک داڑھی رکھی آ کے کوئی نہ اوے علی پاک دے نال محبتاں دے دعوے کرن والے علی پاک وانگو نمازاں کدی پڑھیاں نہیں کہ کوئی نہ اوے مزمل علی پاک دے نال دعوتاں کرن والے وفاواں دے دعوے کرن والے جس علی نے پیغمبر تو ہر چیز قربان کر چھڈی ہے جس پیغمبر تو علی پاک نے اپنی ہر چیز نچھاور کیتی ہے جس طرح علی پاک نو پیغمبر دی بات تے یقین مزمل تینوں ہے وے کہ کوئی نہ اوے آؤ نوجوانوں بابیو اور میرے او ویرو تے دوستو فقیر طالب علم ہاتھ بن کے گزارش کرنی چاہندا ہے خدا دی قسم جوانی ایک واری ہونی ہے جوانیاں تے مان کرن والے اپنی بہتیاں جوانیاں دے طاقتاں تے مان کرن والے اپنی جوانیاں تے گمنڈ کرن والے اے سونیا تیری جوانی دا جوش علی پاک نالوں تے زیادہ کوئی نہیں تیری جوانی دا جذبہ علی پاک نالوں زیادہ تے کوئی نہیں حضرات اج میں بھی دعویٰ کرنا تواڈے وچوں ہر بندہ اس بات دا دعویٰ کرن والا ہے میں علی پاک دا محب ہاں میں علی نال محبتاں کرن والا حضرات پھر ویکھنا اے وے میں تے تسی بھی اپنے گریبان اندر جان کے ویکھیے نا میں تے روایت اندر پڑھ کے آیا ماں علی پاک دی داڑھی مبارک اس قدر گنی ہے علی پاک دا سینہ مبارک جڑا ہے اے داڑھی نے سارا ڈھانپیا ہے سارے سینے تے داڑھی ہے یار دس کل قیامت نو علی پاک نے سوال کر لیا دس کیڑے جواب دیں گا جدو حوض کوثر تے گیا اوتھے مولا علی دے نال ملاقات ہوئی نا اج نعرے مارنے مولا علی دے نام دے سونیا آپ میں تینوں دسنا چاہنا وا اے محبت دا معیار کھوکھلا ہے اے کوئی معیاری محبت کوئی نہیں معیاری محبت سکھنیاں تے مولا علی کولو سکھ لے نبی پاک دی زبان تے کس قدر اعتقاد ہے کنا یقین ہے کنا اعتماد ہے نبی پاک دی زبان نبوت ہے حضرات آئیے ذرا غور کر دے جایا جے بات دور نہ چلی جائے میرے علی بہت بڑے عالم نے بہت بڑے عالم دین مفتی دین علی رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت ہے حضرات صحابہ کرام مسئلے علی پاک کو پوچھیا کر دے حضرات تاریخ دمشق اندر بھی روایت ہے موتا امام مالک اندر بھی صحیح سند نہ روایت موجود ہے علی پاک دا دور خلافت ہے ادھر گورنر امیر معاویہ نے رضی اللہ تعالیٰ عنہ دی گورنری ہے تے امیر المومنین علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرات کسے پوچھا امیر معاویہ کو لو علی پاک دے بارے دسو امیر معاویہ فرمایا کرتے علی پاک جڑے نے واقعی امارت دے حقدار خلافت دے حقدار نے علی پاک میرے نالوں بہت بہتر نے علی پاک بہت فضیلتاں والے بڑی عزتاں تے شاناں والے صحیح حق انہاں دا ہے حضرات علی پاک دی خلافت ہے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ گورنر نے حضرات انہاں دی گورنری اندر ایک نوجوان نے اپنی بیوی نو کسے کولو زنا کرواندیاں ویکھیا تے اونوں قتل کر دیتا ہے امیر معاویہ دے کول مسئلہ آیا ہے کہ دین اسلام اندر غیرت دے کیتے گئے قتل دا کی حکم ہے امیر معاویہ صاحب فتوا دے دیو امیر معاویہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے یار خط لکھو تے خط کینوں لکھنا ہے مولا
علی پاک نو لکھنا ہے اور لوگوں میں شریعت دے رات تے پڑھیا جدو امیر معاویہ خط پہ لکھ دینے او تو علی پاک دے نال ناراضگی پہ چل دیے امیر معاویہ دی ناراضگی بھی چل رہی ہے لیکن خدا دی قسم امیر معاویہ دی محبتاں ویکھیا جے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ خط لکھیا ہے فرماندے نے علی جی میں معاویہ گل کر رہے ہیں اے معاویہ دا خط تساں تک پہنچن والا ہے علی پاک جواب دے آجے ایک نوجوان نے غیرت دے مسئلے اتے قتل کیتا ہے دسو تے سیدہ کی حکم ہے حضرات علی پاک نے جواب لکھے ہے علی پاک کتنے بڑے عالم نے میرے مولا علی کتنے بڑے عالم دین نے حضرات علی پاک فرماندے نے خط لکھیا امیر معاویہ نو آندے نے معاویہ جے قتل کرنے والا 4 گواہیاں پیش کر دیتے ٹھیک ہے ورنہ قصاص اندر انہوں بھی قتل کر دے ہو اور خدا دی قسم جڑی بات دسنی چاہنا ناروالیو خط دے آخر اتے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اے نہیں لکھیا امیر وقت حکمران وقت علی پیام نا علی پاک اندے نے معاویہ ابو الحسن دا خط آ رہی حضرات جواب اندر اینڈ تے لکھ دینے ابو الحسن میرے علی پاک دیاں 2 کنیتاں نے علی پاک 2 کنیتاں تو مشہور نے ایک کنیت ابو تراب ہے دوسری کنیت ابو الحسن ہے حضرات حسن پاک جو علی پاک دے بڑے بیٹے نے انہاں دے نام تے کنیت ہے علی پاک نے امیر معاویہ نو جواب خط دل دیتا ہے اور تھلے اپنا نام تک نہیں لکھیا کیسی عاجزانہ محبت ہے حضرات آئیے غور کرے آجے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ناروال دیو باسیو علی پاک جنگ جو کس قدر نے علی پاک بہادری کس قدر جرت کس قدر ہے ادھر حضرات خیبر دا 9واں ایک روایت اندر 14واں کسی 9واں لکھے ہے 9واں یا 14واں قلعہ خیبر دا فتح نہیں ہو رہا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے صحابہ میں صبح علم دیا تھندر دینا ہے جدے ہاتھ تے اللہ خیبر فتح کر دے وے گا حضرات صحابہ کرام انتظار اندر رات گزار رہے اے دعا کر کائنات دے ربا کاش ساڑی قسمت اندر آ جائے اللہ علم مینو مل جائے ربا مینو مل جائے نا حضرات علی پاک رات گزاری صبح ہوئی صحابہ کرام میرے پاک پیغمبر دے کول جمانے آقا علیہ السلام اس طرح نظران دوڑائی جاندے نے سونیا کی تلاش پہ کر دے ہو میرے پاک پیغمبر فرماندے نے آئین علی آئین علی آئین علی اے صحابہ میرا علی کتے وے علی پاک نو بلا کے لیا علی کتے وے سونے علی پاک دیاں دیکھیاں خراب نے میرے آقا فرماندے نے علی نو لے کے آؤ علی پاک نو لے آندہ گیا کئی فامتا علی تیرا کی حال ہے سونے اکھیاں خراب نے اکھیاں دکھ دیئے نارو والی ایک اور پیغام دینا چاہنا جو حاجت مند خود ہووے وہ جو حاجت مند خود ہووے وہ نہیں حاجت روا ہندہ جنوں خود مشکل آمن جنوں خود مشکل آمن نہیں مشکل کشا ہندہ علی پاک آئے نے آمینہ دے لال فرماندے نے علی کی حال ہے سونیوں کا خراب نے کھاں دکھ دیوں نے حضرات میرے پاک پیغمبر نے اپنا لوب دہن کٹیا علی پاک دی اکھاں تے لایا ہے علی فرماندے نے میری اکھاں انجے سیویاں جی میں اج تو پہلوں خراب ہوئی کوئی نہیں جی میں نو بیماری کدی آئی کوئی نہیں میرے پاک پیغمبر علم دین دے نے ذوالفقار دین دے نے آقا فرمان دے نے علی جا کے خیبر دے قلعے تے دعویٰ بول دے
علی پاک آندے نے سونیا میں انہاں نال اونی دیر تک لڑاں گا جب تک ساڈے ورگے نہ ہو جان۔ علی پاک نو میرے آقا فرماندے نے علی ایک حق ساڈا بھی بندا ہے، علی سب تو پہلو جا کے دین دی دعوت دینی ہے، علی انہاں نو دین دسنا ہے، علی دین دیاں دعوتاں پیش کرن دے بعد لڑائی کرنی ہے۔ علی پاک خیبر دے قلعے اندر پہنچے نے، حضرات بہت بڑا پہلوان ہے، ایدا نام مرحب ہے، ایدیاں دھماں پورے عرب اندر مشہور ہے، اینو ہر بندہ جاندا، بہت جری نوجوان ہے، حضرات دشمنان دین ہے، ایک کفار دا بہت بڑا پہلوان مرحب ہے، اس طرح سامنے مقابلے اندر ہوندا ہے۔ وہ لوگوں ناروال دیو باسیو، علی پاک نے خیبر دا دروازہ انج جھٹکا دے کے کھول کے پرا سٹ دیتا ہے۔ صحابہ کرام بیان کر دینے فرماندے نے جنگ دے بعد جدوں اس دروازے نو اٹھایا کئی بندیاں نے لگ کے اس دروازے نو اٹھایا تے علی پاک کلیاں اکھیڑ دیتا ہے، علی پاک کلیاں ہی کھول دیتا ہے۔ حضرات مرحب سامنے آیا تے آندا ہے او علی میرا نام مرحب ہے، اے خیبر مینوں جاندا ہے، میرا نام مرحب ہے، مینوں خیبر دی سرزمین جاندی ہے، علی مینوں مرحب کیا جاندا ہے۔ حضرات علی پاک نے کی جواب دیتا ہے لوگوں سونے تے پانی نہ لگا تے حق ادا نہ ہوئے نا۔ حضرات علی پاک انہوں آندے نے، علی پاک فرماندے نے گل سن لے مرحبا او بڑیا پہلوان نہ گل سنی نا، میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے، حیدر دا مانا بپھریا ہویا شیر، حیدر دا مانا پلٹ پلٹ کے وار کرن والا شیر، بپھریا ہویا شیر۔ علی پاک فرماندے نے اوے مرحبا میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے، اوے مرحبا وار کر لے چال لا لے۔ حضرات علی پاک دے مرحب نے وار کیتا ہے، علی پاک نے ایک قدم پیچھے ہٹ کے تھوڑا جنہ کمر نو لفا کے اپنی ڈھال تے وار ڈکیا ہے۔ علی پاک فرماندے نے اوے خیبر دے بڑے پہلوانا لے ہن علی پاک دا بھی وار ڈک کے وکھائیں۔ علی پاک نے اکو وار اندر مرحب نو جہنم واصل کر دیتا ہے۔ حضرات علی پاک نے خیبر فتح کیتا ہے، تاں تے کسے اہل دل نے آکھیا ہے خیبر دا قلعہ جس نے گرایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، بھنگی کی جان دائے شان علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ فاتح خیبر خندق دے موقع ہوتے عمر بن عبد ود جو بہت پہلوان سی کفار دا، جدو ایدہ گھوڑا خندق کراس کر کے اگے آیا انہیں مقابلے واسطے پکاریا، مولا علی رضی اللہ تعالیٰ عنہ ہو گئے، مار کے تلوار گردن تن نلو جدا کر دیتی، انہوں میں جہنم واصل کر دیتا۔ حضرات مولا علی رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت نے نبی پاک نے فرمایا علی ہر مومن دا ولی ہے، ہر مومن دا دوست علی ہے۔ علی رضی اللہ تعالی عنہ او شخصیت نے جنہ دی زندگی ساڑے واسطے نمونہ ہے، انہ دی سیرت وچوں سانو بہت سارے حضرات اسباق ملدے نے۔ اللہ کو دعا ہے اور علی رضی اللہ تعالی عنہ نو کوفے اندر ابن ملجم جو ہے انہیں 17 یا 24 رمضان المبارک نو صبح دے ٹائم حضرت علی رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر دا اعتماد لیٹے ہے، اللہ ساڑے وچوں ولو کروڑاں رحمتاں دا نزول فرما۔ اللہ سن اہل بیت ورگی اللہ انہاں دے نقش قدم تے چل دے ہویاں زندگی بسر کرنے دی توفیق عطا فرما۔ اللہ سانو علی پاک نال، اصحاب محمد نال، اہل بیت نال اللہ صرف نام دی نہیں
اللہ کردار دی محبت کرنے دی توفیق عطا فرما اللہ سانو اپنا سیرت صورت کردار اس طرح دا بنانے دی توفیق عطا فرما آخر دعوایا ان الحمدللہ رب العالمین